جملہ مکمل ہونا انشاءاللہ تواڈا سینہ ٹھر جانا زہرا دا پاک بابا بابا آکے وسایا کعبہ اللہ نے دین دے لئی چون چون دیتے صحابہ اللہ نے دین دے لئی چون چون ارہ دل تھا میں آنے اللہ نے دین دے لئی چون چون دیتے صحابہ ہر یار مدنی دا جنت دا غیشدادا ساجد منکرانے ساجد منکرانے پٹتے تے مرد رہنا سبحان اللہ نبی ہونتے پڑھنا کونج پاؤ میرا نبی میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گونا او چند آسمانی او چند آسمانی سونے دگے کھڑونا نعرہ تکبیر اتھانو بلند کر کے جواب دیو نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ مسلک حق اہل حدیث علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ہن بلا تاخیر فضیلت الشیخ خطیب بے باک لیڈر نڈر مفکر قرآن وکیل صحابہ سرمایہ مسلک اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد حافظہ اللہ تعالی کسے تعارف دے محتاج نہیں اور تسی احباب بھی انی دیر تک انہاں دے خطاب دے انتظار دے اندر بیٹھے ہو بسم اللہ الرحمن الرحیم وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے اتھے تدبیران دے چارے نہیں چل دے جتھے تیر وجڑ تقدیران دے جدوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی جدوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا روندیاں رہنا سجنا ویرانے تیرا سب کچھ ایتھے رہ جانا روندیاں رہنا سجنا ویرانے تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے اتھے تدبیران دے چارے نہیں چل دے جتھے تیر وجن تقدیران دے
مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ بڑی دیر تو تس احباب علماء کرام دے خطابات سماعت فرما رہے اختتامی مراحل نے اس عظیم و شان سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے پیارے بھائی فضیلت الشیخ مولانا حافظ عبدالجبار صدیقی صاحب حافظہ اللہ انہاں دی پوری ٹیم نمازی جماعتی احباب مبارکباد دے حقدار نے 1:45 بج گئے نے ماشاءاللہ مسجد بھری ہوئی ہے اللہ رب العالمین یہ سلسلہ تا قیامت جاری اور ساری فرمائے اور توڑا ایک ایک منٹ بیٹھنا ایک ایک لمحہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے ماشاءاللہ جتنا پر مغز شاندار جاندار خطاب حضرت شیخ عبد المنان راشق صاحب حافظہ اللہ تعالی نے فرمایا اس تو بعد بندہ دے ہوئی ہے کہ دعا کر دیتی جائے بہرحال میں بھی بڑا لمبا سفر کر کے تواڈے کول پہنچے ہاں تے تھوڑی جی حاضری لگواواں گا تواڈے تے چوڑاں دے درمیان انشاءاللہ زیادہ دیر حائل نہیں ہوواں گا قرآن پاک دی بڑی مشہور و معروف آیا مبارکہ او دا کچھ حصہ تو صحباب دے سامنے پڑھے ہیں اللہ رب العالمین فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا فرمایا محبوب جی اساں تہانوں اپنے وال بلان والا بنا کے بھیجے اور سراج منیر بنا کے بھیجے یعنی چمکدا ہویا سورج اللہ رب العالمین نے نبی پاک دی ذات گرامی نو بڑھایا آپ دی سیرت اور کردار روز روشن دی طرح چمکدا ہویا نظر آ رہے ہیں جس نبی دی سیرت دی یہ کانفرنس ہے بڑا بڑا جملہ دین لگا سمجھ آئے تے محبت نال سبحان اللہ کہنا اس پیغمبر نے 63 سال گفتگو فرمائی کتنے سال 63 سال گفتگو فرمائی ہے صدقے جاواں اس سونے دی 63 سالہ گفتگو نو بیان کر دیاں 1500 سال گزر گئے نے لیکن اس سونے دی گفتگو مکی ایڈا سونا ایڈا خوبصورت ایڈے باکمال محبوب علیہ السلام جنہ دی سیرت ایڈی سونی ہے بیان کرنا تے دور دی گل ہے انہاں دی گفتگو آپ نے 63 سال بولے نے تے اللہ دی قسم نبی پاک دے 63 سال دی گفتگو نو بیان کر دیاں 1500 سال گزر گئے نے اور قیامت تک کے سلسلہ جاری رہنے وہ گفتگو لوگ اگے سنا سکے نہیں سنا سکے اللہ اکبر اللہ اس سونے نبی دی سیرت دا ایک چھوٹا جہا پیغام ایک صحیح مسلم دی حدیث انشاءاللہ وہ دن دروں حاصل ہونے والے کچھ اسباق بس اے تو سنا کے تے میں اجازت لے لینی لمبی چوڑی تقریر نہیں توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا
اللہ فرماتے ہیں اے نبی جی اساں تانوں شاگرد بنایا مبشر بنایا نذیر بنایا داعی اللہ تے سراج منیر بنایا یعنی سونے دے کردار تے آپ دی سیرت تے صورت نو اللہ تعالی نے چمکا دیتا ہے میرا دل کر دے بڑیاں قبولیت دیاں کڑیاں نے بابرکت وقت شروع ہو چکی آئے پچھلی رات شروع ہون والی ہے حضرات آئیے اس سونے دی تعریف دے اندر اس سونے دے تعارف دے اندر اس سونے دی جان پہچان دے اندر کوئی لیتا پڑا تے ایک صحیح مسلم دی حدیث پڑھ کے تواڈے کولوں اجازت لواں ذرا سنیا دے اس سونے دی سیرت دا جلسہ ہے جتے بارے اللہ دا قرآن تے پہلا پارا ہے اللہ فرماتے نے ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ دوسرا پارا تے میرے پیغمبر دی جان پہچان نبی پاک دا تعارف اللہ فرماتے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون تیسرا پارا تے میرے پیغمبر دا تعارف تے شان اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ چوتھا پارا تے میرے پیغمبر دا شان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا پنجواں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا چھواں پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک ستواں پارا تے میرے پیغمبر دا شان تے آپ دی پہچان فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا فاكتبنا مع الشاہدین اٹھواں پارا دے میرے پیغمبر دا پہچان میرے پیغمبر دا تعارف میرے پیغمبر دی جان پہچان اللہ فرماتے نے قل ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین نواں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا فالذین آمنوا به و عزروه و نصروه واتبعوا النور الذی انزل معه دسواں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین گیارہواں پارا تے نبی پاک دا تعارف اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم بارہواں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا الف لام را
تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون 13واں پارہ تے میرے پیغمبر دا شان فرمایا قل غادی سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی 14واں پارہ تے میرے پیغمبر دا شان فرمایا انا کفیناک المستہزئین 15واں پارہ تے میرے پیغمبر دا شان فرمایا سبحان الذی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر اللہ 15 آیتاں میں سنائیاں ہن ترجمہ سناواں تے تہاڈا امام دادا ہوئے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے اچھی کو سبحان اللہ نہیں بولے سارے کو سبحان اللہ سجا چوکے کو سبحان اللہ گوڑے چھڑ کے کو سبحان اللہ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ کھول کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے گواہی پاؤ وچ قرآن نبی دیاں نعتاں وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں گویا کہ الحمد تو لے والناس تائی گویا کہ الحمد تو لے والناس تائی یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سونے دے کردار نو بیان کی تے اے دے تو وجہ کے سونا کردار نبی دا کی ہو سکتا ہے رب دا قرآن ہے میرے محبوب دی شان ہے اللہ دی قسم میں 30 آتا بڑا وقت بڑا درکار ہے لیکن میں نے تواڈی تھکاوٹ دا پورا احساس ہے بس صحیح مسلم دی حدیث سنانی ہے اے دے وچوں حاصل ہون والے اسباق کیونکہ ساڈا مسئلہ کی قرآن تے حدیث ہے قرآن دیاں 5 آیتاں تانوں سنا دتیاں نے ہن نبی پاک دی حدیث سنیا جی امام دادا
کرنا رحمت کائنات جناب محمد بولو ذرا صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام جویں اللہ دی قسم رب دے قرآن دیاں ایتاں سچیاں نے ایویں میرے محبوب دیاں حدیثاں بھی او بولو نبی پاک دیاں حدیثاں بھی میں کہنا وا جویں سانو قرآن پاک دیاں ایتاں تے یقین ہے ایویں نبی پاک دیاں حدیثاں تے یقین ہے جویں قرآن اللہ دی وحی ہے ایویں میرے پیغمبر دی حدیث بھی اللہ دی وحی ہے فرمایا بالنجم اذا خوا ما دل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی فرمایا میرا پیغمبر اپنی مرضی نال نہیں بول دے بلکہ اللہ دی وحی نال بول دے نے نبی پاک دے بولن دی گل آئی ہے تے مینوں وکیل صاحب حضرت خطیب ایشیا یاد آئے فرمایا کر دے سن ان کا بولنا ہے رحمت ان کا بولنا ہے رحمت وہ جگہ جگہ وہی برکتیں ان کا بولنا ہے رحمت وہ جگہ جگہ وہی برکت وہ عظیم سے ہے عظیم تر وہ عظیم سے ہے عظیم تر شاخچار مولا جواب ہے شاہکار مولا جواب ہے جو ہے کل بدن حضور کا جو ہے کل بدن حضور کا تو پسینہ مشک گلاب ہے جو ہے کل بدن حضور کا سکلین کا جو ہے تاجور سکلین کا جو ہے تاجور بسمگی تو میری جناب ہے جو کہ کل بدن حضور کا اور صدقے جاواں اپنے نبی تو بھی صدقے جاواں اپنے قاری تو بھی میرے پیغمبر دی مدح ہو رہی ہے تے لکھن والے حضرت قاری عبدالحفیظ فیصلہ بادی رحمت اللہ کی تعالیٰ فرمایا کر دے سن قاری کون گئے اور کون ہوا ایسا نعت میں ایسا بات میں قاری کون گئے اور کون ہوا ایسا نعت میں ایسا بات میں جو کہ بے مثل کائنات میں جو کہ بے مثل ایک باری پھر کونا سبحان اللہ جو کہ بے مثل کائنات میں جو کہ بے مثل کائنات میں ان کی نعت اجر و ثواب ہے سکلین کا تو ہے تاجور بسمگی تو میری جناب ہے جو کہ کل بدن حضور کا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى
اللہ میں قربان ماشاءاللہ تسی جاگے ہو ہن مینوں حدیث سنانی آسان ہوگی صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دے ایک پیارے صحابی نے جنہ دا نام حضرت جریر بن عبداللہ رضی اللہ بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی گج کے بولو رضی اللہ تعالی وہ صحابہ دے نوکر بیٹھے ہو اللہ دی قسم صحابہ دا نام سن کے تڑپ جایا کرو حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی اللہ جتھے جتھے جڑیاں جڑیاں جگہ تے تیرے نبی دے یار لیٹے نے اللہ ساریاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرما اللہ اپنے نبی دے یاراں دے درجات بلند فرما میرے پیغمبر دے صحابی بیان کر دے نے ایک دن اے جناب دوپہر دا وقت زور دا ٹائم ہون والا ہے کہ نبی پاک اپنے صحابہ دے اندر تشریف فرما نے اللہ اکبر اللہ اس دوران ایک جناب مختصر جیا قافلہ چلدا آیا بنو مضر قبیلے دے لوگ نے تے انہاں دے پیراں دے اندر جتیاں وی کوئی نہیں تے گرمی دی شدت تے اتنی گرمی دے باوجود نبی پاک دے انہاں صحابیاں نے پارے پارے ٹاٹ لے کے پاریاں پاریاں چادر لے کے پاڑے پارے کپڑے لے کے اپنے جسماں نو چھپایا گیا تے نبی پاک نے صلوات و سلام نے جدوں انہاں دیاں حالتاں ویکھیاں ٹھیٹھیاں دے رہن والے ہو چنیوٹی ہو فیصلہ بات تو آن والے ہو اللہ دی قسم صحابہ دیاں وفاداریاں تو بھی صدقے جاواں صحابہ دیاں زندگیاں تو بھی صدقے جاواں انہاں دے پیراں دے اندر جتیاں کوئی نہیں سن انہاں دے کان تے کو مہنگے برانڈ دے سوٹ کوئی نہیں سن لیکن صحابہ آپ برانڈ سن صحابہ آپ اللہ دی قسم عظیم شخصیات سن انہاں کان تے لباس پاویں مہنگا نہیں بنایا انہاں اپنے ایمان نو بڑا قیمتی بنائے انہاں اپنے ایمان نو بڑا مضبوط بنائے میرے پیغمبر صلوات و سلام دیاں نظراں پیاں نا رحمت کائنات علی صلوات و سلام دے چہرے دا رنگ انج کر کے متغیر ہو گیا حضرت جریر فرماندے نے نبی پاک کولوں اپنے نا دکھی تے بھکھے صحابہ دا دکھ نہیں ویکھیا گیا آپ پریشان ہو جاندے نے اللہ فرماندے نے فرمایا لقد رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے پیغمبر کھڑو اپنے امت دا دکھ نہیں سی ویکھیا جاندا اپنے امتیاں دی تکلیف نہیں سی ویکھی جاندی اس واسطے میں کہندا ہوں اتنا سچا باپ تے امی اپنی اولاد نال پیار نہیں کردے جتنا میرے محبوب نے اپنے امتیاں نال پیار کیتا ہے اس واسطے تے اللہ نے فرمایا سی فلا لک باقی النفس کا إِلَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا فرمایا سنیو سانو تیج لگتا ہے جویں اپنی امت دی محبت دے اندر اپنا آپ ہی ختم کر بیٹھو گے اتنا پیار کر دے جی اپنی امت دے نال اتنیاں محبتاں کر دے جی اپنی امت دے نال اللہ کو اکبر اللہ ود کے محمد تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون وقت کے نبی جی تو غم خار کون کردہ کسے نل انج پیار کون کردہ کسے نل انج پیار کون اللہ میں صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام پریشان ہو گئے نے ادھر نبی پاک نے حضرت بلال نو بلایا آپ فرماتے نے بلال اذان پڑھنا بلال کی کر اللہ دی قسم حدیث پاک دے آندا ہے آپ جدوں پریشان ہوندے سن آپ فرماندے قم یا بلال اٹھ بلال اذان کہہ ارہنا بالصلاۃ نماز پڑھیے تے سکون حاصل کریے
نماز پڑھیے تے دکھ پریشانیاں دور کریے. اللہ اکبر. حضرت بلال اٹھے, اذان پڑھی, میرے پیغمبر نے نماز پڑھائی, اے آپ کھڑے ہوئے, محبوب نے خطبہ ارشاد فرمایا. اور نبی پاک دا مختصر جہا خطبہ سنان لگا. سناواں خطبہ؟ پریشان تے نہیں ہو گئے, تھک تے نہیں گئے؟ تو جو کرنا, رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ دی قسم نبی پاک نے السلام نے صحابہ نو خطبہ ارشاد فرمایا. آپ فرماتے ہیں اما بعد یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا. سورہ نساء دی پہلی آیا مبارک ہے. پھر میرے پیغمبر نے سورۃ الحشر دی آیا مبارکہ پڑھی. آپ پڑھتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. اللہ میں قربان جاواں انہاں دو ایتاں دا ترجمہ کہ نبی پاک دے صحابہ عربی جان دے سن تے میرے پیغمبر نے انجی اگے گل شروع کر لی, لیکن میں انہاں دو ایتاں دا ترجمہ سنا کے اگے گل شروع کراں گا. اللہ فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ. فرمایا کائنات دے لوگو اپنے رب کول ڈر جو جن نے تانوں پیدا کیتا ہے تے ایک جان وچوں پیدا کیتا, او دے اندروں پھر او دی بیوی نو پیدا کیتا, پھر اس جوڑے دے اندروں کئی سارے مرد پیدا کیتے, اس جوڑے دے اندروں کئی ساری عورتاں پیدا کیتیاں. پھر فرمایا واتقوا اللہ, ڈر جو اس رب کولوں الذی تساءلون بہ والارحام, جدا نام لے کے آپس دے اندر رشتہ داریاں قائم کر دے جے. اللہ تواڈے ہر معاملے دا نگران تے نگہبان ہے. سورہ حشر دی آیت اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. فرمایا ایمان والو اللہ کو ڈر جو تے اپنے کل دے بارے خیال کرو. ٹھٹھیاں والے آ, اردا گرد توان والے آ, دوستا اللہ دا قرآن کہتے اپنے کل دے بارے سوچ لے, اپنے کل دے بارے سوچ لے, اپنے کل دے بارے سوچ لے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. کی سوچیں اپنے کل دے بارے. اے سال دا جناب راشن لے کے کر دے اندر رکھن والے آؤ, سال دی گندم کر دے اندر لے کے رکھن والے آؤ, سال دے چاول لے کے کر دے اندر رکھن والے آؤ, تنخواہ دیے تے مہینے دا راشن لے کے رکھ لینا ہے. تے اے بھی پتہ نہیں کہ اگلا سانس آنے کہ نہیں, اے بھی پتہ نہیں کہ اپنے گھر جانے کہ نہیں, اے بھی پتہ نہیں کہ جڑا گھر سامان لے کے آیا ہاں وہ جناب کھانا نصیب ہونا ہے کہ نہیں. ایک مہینہ ڈیڑھ مہینہ پہلے دی گل ہے, مرکی جمعیت اہل حدیث ضلع چنیوڑ دے مرکزی رہنما حافظ داؤد قمر صاحب انہاں دے ضلع دا پانے دے علاقے دا واقعہ. اللہ اکبر. ایک بندہ ہے انہیں جناب عمرے دا ویزا لگا لیے, ٹکٹ بھی کنفرم ہو گئی ہے. اللہ دی قسم 2 دن پہلے اچانک اللہ نو پیارا ہو گیا ہے. منصوبے ترے تے ترے رہ گئے, پلان کا بڑیاں دیاں بڑیاں رہ گیاں, سارا کچھ ترے دا ترا رہ جاندے تے پیغام اجلا جاندا ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ. ایمان والیو اپنے کل دے بارے تیاری کر لو. کی تیاری کیتی ہے؟ ساڈے دامن دے اندر تے 5 ویلے دیاں نمازاں بھی کوئی نہیں, اسی تے رب دے لائے ہوئے فرض بھی ادا نہیں کر سکے, اللہ دیاں لائیاں ہوئیاں ڈیوٹیاں بھی پوریاں نہیں کر سکے. کدی سوچی آئی اپنے گھر دی سیف ویلے میری سیف کے اندر سوٹ کنے ٹنگے نے, اپنے گھر دا
کچن وینے میرے کچن دے اندر سامان کنا پیا ہے اپنے گھر دا سٹور وینے میرے سٹور دے اندر گندم کنی پئی ہے اپنے جناب شو روم وینے گڈیاں کنیاں کھڑیاں نے اوے کدی اپنا اعمال نامہ وی ویکھ لیا کر جڑا اللہ تعالی نے کل قیامت والے دن تیرے سامنے رکھ دینا ہے یا اللہ فرماتے نے اللہ تعالی ہر چیز دی خبر رکھ دے ہن نبی پاک نے دو ایتاں پڑھیاں نے تے آپ اس تو بعد فرماتے نے میرے صحابہ تسی ویندے نہیں پے اے میرے بھوکے تے دکھی صحابہ آئے نے انہاں دے پیراں دے وچ جُتیاں بھی کوئی نہیں تے تن تے کوئی چج دا لباس بھی کوئی نہیں میرے پیغمبر فرماتے نے جدے کولے دینار نے دینار لے کے آئے اپنے بھراواں واسطے جدے کولے گندم میں اپنے بھراواں واسطے گندم لے کے آئے جدے کولے جو نے اپنے بھائیاں واسطے جو لے کے آئے جنہاں کولے کھجوراں نے کھجوراں اپنے بھراواں واسطے لے کے آئے جنہاں کولے کپڑے نے اپنے بھراواں واسطے کپڑے لے کے آئے اللہ دی قسم اے جو ویندیاں ہی ویندیاں ویندیاں ہی ویندیاں میرے پیغمبر دیاں انہاں دو ایتاں پڑھیاں دا صحابہ تے ڈاسر ہوئے ویندیاں ویندیاں انہاں غریب تے کمزور تے ماڑے لوگاں واسطے مال دا ڈھیر لگ جاندا ہے کپڑیاں دا لگ ڈھیر لگے کھجوراں دا لگ ڈھیر لگے درم و دینار لگ کٹھے ہو گئے نے صحابی کہندے نے او خو چہرہ جڑا میرے پیغمبر دا مرجھایا مرجھایا او خو چہرہ جڑا میرے پیغمبر دا بجھیا بجھیا او خو چہرہ جڑا میرے پیغمبر دا پریشان پریشان لگ رہا سی انہاں غریب صحابہ نال تعاون واسطے مال کٹھا ہویا ہے میرے پیغمبر دا چہرہ انج چمکدا پے جویں سونا چمکدا ہوندا ہے اے جن نبی پاک دا چہرہ چمکدا پیا ہے جویں سونا چمکدا ہوندا ہے اللہ اوے نبی پاک تے ویسے ہی بڑے سونے سن تے جدوں میرے پیغمبر دے چہرے تے خوشی آندی سی آپ دا حسن دوبالا ہو جاندا سی حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور ہوں گے حضور انور کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا انج سبحان اللہ کو جو 10 بجے کہہ رہے سو ایدہ مطلب ادو بھی انجی کہیں سو حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور ہوں گے حضور انور کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ حسن مصطفیٰ بلندی مصطفیٰ خطیب پاکستان قاری احمد حسن ساجد حجرے سے جب نکلتے ہوں گے حضور انور ہوں گے حضور انور کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا میں بار بار اس بات سے پڑھدا پیا تسی بولو گے تے اگلا جملہ تانوں سنانا ہے پھر تانوں بتائے گا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا زلفیں حسین ہوں گی زلفیں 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 حسین ہوں گی چہرہ کمال ہوگا
زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا لو انشاءاللہ میری گارنٹی ہے اگلے جلسے تک جملہ تانوں یاد رہے گا سینیاں دے اندر ٹھنڈک محسوس کرو گے جو ملال کوئی بھی رہتا نہ ہوگا باقی رنجو ملال کوئی بھی رہتا نہ ہوگا باقی رہتا نہ ہوگا باقی تکتا میرے نبی کو تکتا میرے نبی کو ہائے تکتا میرے نبی کو جس دم بلال ہوگا تکتا میرے نبی اے جملہ تسی میں نال مل کے پڑھو تیرا گواہی پاؤ تکتا میرے نبی کو جس دم جس دم جس دم ہائے جس دم جس پیار نال تے بدلن میں پڑھدا پیانا اللہ دی قسم تسی بھی پڑھو تے مزہ لو جس دم بلال ہوگا تکتا میرے نبی کو جس دم بلال ہوگا زلفیں حسین ہوگی چہرہ نہ سمجھنا تسی اردو دا ذوق کٹ رکھ دیو پنجابی دا زیادہ رکھ دیو چلو میں تواڈے ذوق نو بھی مد نظر رکھاں دو جملے سناواں اوے میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا درود و سلام سیدے ہوون لکھاں کروڑا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا سیدہ بنا پتہ کی کہندیاں نے ٹکڑا میرے دل دا ہسدا تے رہندا کھلدا مائیاں بنا بتاوے نہیں جوڑ میرے پھلدا اما آمینہ بتاوے نہیں جوڑ میرے پھلدا سونا جو لب کھلاوے قرآن پڑھتا جا او چند آسمانی او چند آسمانی سونے دگے کھڑونا نعرہ تکبیر اتھانو بلند کر کے جواب دیو نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ مسلک حق اہل حدیث علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجل صاحب میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا پڑھو نا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا میرا نائج کرو میں مڈو تقریر شروع کر لیں میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا بڑا پیار والا جملہ محبت والا جملہ محبت دل سمال فرمانا زہرا دا پاک بابا بابا آکے وسایا کعبہ جملہ مکمل ہونا ہے انشاءاللہ تواڈا سینہ ٹھر جان زہرا دا پاک بابا بابا آکے وسایا کعبہ اللہ نے دین دے لئی چون چون دیتے صحابہ اللہ نے
نے دین دے لئی چون چون ارا دل تھامیا نے اللہ نے دین دے لئی چون چون دیتے صحابہ ہر یار مدنی دا جنت دا غیشدادا ساجد منکرانے ساجد منکرانے پٹتے تے مرد رہنا سبحان اللہ نبی ہونتے پڑھنا گونج پاؤ میرا نبی اے میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گوڑا اللہ میں قربان جاواں صحابی کہندے نے نبی پاک دا چہرہ چمک اٹھیا آپ دا چہرہ انج چمکدا پیا اے جویں سونا چمکدا ہوندا اے اللہ اکبر کیوں نبی پاک نے صلوات و سلام نے ویکھیا میرے صحابہ اے جڑے ماڑے تے کمزور صحابہ انہاں واسطے مالی معاونت کٹھی ہو گئی ہے ایتھے ہن ساڈے واسطے سبق ہی ہے پیغام دیواں تے گل کسے پاسے لاواں اس وقت پاکستان دے اندر سیلابی صورتحال ہے قصور تو لے کے جلال پور پیر والے تک ادھر سیال کوٹ تو لے کے جلال پور پیر والے تک اے وی پٹی تباہ ہوگی اے وی پٹی تباہ ہوگی کئیاں مسلمان بھراواں دے مال رڑ گئے کئیاں دیاں فصلاں تباہ ہو گئیاں تے کئی ایسے مسلمان بھرا جنہاں دے بچے بھی رڑ گئے نے جویں جویں پانی اتردا جاندے اوویں اوویں تھلوں لاشاں باہر نکلدیاں آندیاں نے اللہ کو اکبر اللہ ساڈے بھرا تکلیف دے اندر نے ساڈے بھرا پریشانی دے اندر نے تے نبی پاک نے صلوات و سلام کولوں اپنے صحابہ انہاں غریب صحابہ دی بھوک بھی نہیں ویکھی گئی تے دکھ بھی نہیں ویکھیا گیا انہاں دے پیراں دے اندر جُتیاں کوئی نہیں سن میرے پیغمبر کولوں برداشت نہیں ہویا مسلمانوں اے منبر تے مصلی ایک ایسی جگہ ہے جتوں مثبت پیغام جانا چاہیے جتوں لوگاں دی خیر خائی دا پیغام جانا چاہیے میرے پیغمبر دی سیرت دا پیغام ہے جتھے کوئی دکھی بندہ نظر آئے نبی پاک کولوں دکھیاں دے دکھ ویکھے گئے میرے پیغمبر کولوں بھکھیاں دیاں بھکھاں نہیں ویکھیاں گئیاں دکھیاں دے دکھ نہیں ویکھے گئے پریشان لوگاں دیاں پریشانیاں نہیں ویکھے میں کئی باری تانوں حدیث سنا کے گیا ساڈا نبی تے او سونا نبی ہے جدے کولوں کھجور تے تنیاں وچ رون دیاں آوازاں وی نہیں برداشت ہوندیاں ساڈا نبی تے او سونا نبی ہے جدے کولوں اللہ دی قسم روندے اونٹ وی برداشت نہیں ہوندے ساڈا نبی تے او نبی ہے اللہ دی قسم جنہاں دے کولوں اپنے تے بیگانیاں دے دکھ نہیں ویکھے جاندے اس واسطے میں شروع دے اندر کیا سی تو جیندیاں دے دکھ وٹیا کر نہیں ہسنا پیچھوں تصویراں نے تو جیندیاں دے دکھ وٹیا کر نہیں ہسنا پیچھوں تصویراں نے ککھ اڑتے لکھاں پتیاں دے ہے پھر گنیر سویرے دا اے اوندی دس دی سبنا نوں بڑھ جاندی کام بنیرے دا تے مالک قبری جا سوندے لے ڈر لگدا وس دے ڈیرے دا اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے جتھے تیر وجے تقدیراں دا تو جیندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پیچھوں نہیں ہسنا پیچھوں تصویراں نے اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے جتھے تیر وجن تقدیراں دے نبی پاک دی سیرت دا چھوٹا جا پہلو پیا تو نبی پاک نے مال کٹھا ہویا ویکھا نا تے آپ خوش ہو گئے آپ دا چہرہ انج چمک رہا سی جویں سونے دی ڈلی چمکدی ہے تے آپ نے خوش ہو کے فرمایا جڑا بندہ کسے نیکی دا آغاز کردا ہے نا تے اونوں ویکھ کے جڑا بندہ نیکی کردا ہے تے نیکی دا سلسلہ بڑھدا جاندا ہے بڑھدا جاندا ہے بڑھدا جاندا ہے بڑھدا جاندا ہے
پھر اس حد تک کہ پھیل جاندا ہے کہ لوگ نیکی کردے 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 جاندے نے تے جنہیں نیکی دا آغاز کیتا سی اے نیکی کرن والیاں نوں وی ثواب ملدا جاندا ہے تے نیکی دا آغاز کرن والیاں نوں وی ثواب مثلا جویں مسجد بنی اللہ دا گھر جنہ جگہ دتی کئی تے اللہ نو پیارے ہو گئے ایتھے جنہیں جنہیں نماز پڑھنی ہے جنہیں جگہ دتی او دے کھاتے وچ ثواب او بولو جنہیں کتے نلکا لوا دیتا لوگ پانی پیندے نے تے اللہ دی قسم ثواب ہیں کسے قریب نال یعنی کسے بھی نیکی دے کام دا آغاز کر دے نبی پاک نے اس حدیث دے اندر اپنے امتیاں نو دسیا ہے او تہاڈی بہن تہاڈا بھرا تہاڈا کو رشتہ دار کو سجن یار تہاڈا کو نمازی تہاڈا کو بیلی سجن دکھی حالت دے اندر ہوئے بھکھا ہوئے پریشان ہوئے او دے دکھ ونڈانے کی کرنا ہے بولو دکھ ونڈانے اجی تے اپنے کسی رشتہ دار نو دکھی ویکھیے نا تے اسی خوش ہونے چنگا ہویا اے دے گھر روٹی نہیں پکدی چنگا ہویا اے دے حالات ماڑے ہو گئے نے اللہ اکبر اللہ اے نبی پاک دی سیرت دا پیغام نہیں جے میرے سونے دی سیرت دا پیغام ہے دکھی ویکھو تے دکھیاں نو سینے لگاؤ نبی پاک نے دکھیاں دے درد ونڈائے نے اللہ تعالیٰ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ ساڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اونڈ تے پرجیاں بڑیاں آئیاں پیاں نے آج میں تیرے نال ناراض ہاں سخت ناراض ہاں اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے انشاءاللہ ان ناراضگی بعد وچ میں تیرے نال نبڑنا تے ایتھے تینوں کچھ نہیں کہنا دعا کرو ہاں اللہ اس ساڈے بھائی نوں نیک صالح نورینہ اولاد عطا فرمائے اللہ انہاں دے بزرگ ساڈے چاچا جی نذیر صاحب اللہ انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے بھائی عبد الرؤوف صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے تسی جتنے بھی آئے اللہ سارے تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے بھاویں میں ناراض بھی ہاں نا انہیں فرمائش بڑی بڑی کیتی ہے وہ فرمائش انشاءاللہ میں ضرور پوری کراں گا ذرا محبت نال کہو سبحان اللہ اونچی کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ جنتی شدادیاں ساڈا سلام ہووے او سبحان اللہ جے تہاڈا بھی ہوئے تے کہو سبحان اللہ اچھا بولو نہیں تے قسمیں میں منڈو تقریر شروع کر لیں اونچی کہو سبحان اللہ جنتی شدادیاں ساڈا سلام ہووے جنتی شدادیاں ساڈا پریشانی ہونا میں اہل حدیث تے سٹیج تے بیٹھا غلط بات نہیں کر رہا اسی نماز پڑھنے آتے پڑھنے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ کی وبرکاتہ السلام علینا والا عباد اللہ کی صالحین جنتی شہزادیاں ود کے نیک کون ہو سکتے جنتی شہزادیاں ساڈا سلام ہووے سائیں دے نواسیاں ساڈا سلام ہووے جیڑیاں وی کربل دی ریت اُتے ہویاں جیڑیاں وی کربل دی ریت اُتے کربل دی ریت اُتے اونا تلاوتاں ساڈا سلام ہووے جنتی شہزادیاں ساڈا سلام ہووے اے دن علی بڑا جملہ دے کھل کے محبت اظہار کریا دے وہ دسیا جنہاں نے سانو زہرا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو حیدر دے گھر دا رتبہ مدنی دے گھر دا رتبہ اونا صحابیاں ساڈا
سلام ہوے جنتی شہزادیاں نوں ساڈا سلام ہوے نبی خوشبو سنگے جس دی گلاب ہوے تے انجی ہوے کھیڈن آقا دے کندیاں تے نواب ہوے تے انجی ہوے کھیڈن آقا دے کندیاں تے نواب ہوے تے انجی ہوے اور سونے گسنے کہ ساری دنیا کہتی ہے کیا حسن ہوے تے جی ہوے شباب ہوے تے جی ہوے حسن ہوے تے جی ہوے شباب ہوے تے انجی ہوے کھیڈن آقا تے کندیاں تے نواب ہوے تے انجی ہوے بھائی سفیان صاحب دا حکم صحابہ دی عصمت دے والن دو جملے سنیا دے شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے اور سونے رشتہ دار گن کھل کے کو سبحان اللہ شک نہ کر ویسے نا میں تھکیا بڑا سا تے گل مکا دینی چاہی دیئے اے جملے پڑھ لیے یا بس کریے اچھی کو سبحان اللہ پرچیاں بڑیاں آئیاں نے ساری آجی سنیاں جے پھر رہیں جے صدنا اگے میں لیٹ آیا شیف اللہ میرے نال ناراض ہے وہ میں دے نال ناراض ہے شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ دین دے اسد اللہ کتھے تو کہنا میرا جلسہ خراب ہو گیا ویلک ٹائی تین وٹ گئے نے تک انجی بندے بیٹھے نے جویں ان جلسہ شروع ہے دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والدے وہ سونے رشتہ دار گن شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے وہ سونے رشتہ دار باقی انشاءاللہ 8 اکتوبر نو چنے ووٹ حافظ داؤد قمر صاحب دی کانفرنس دے اندر ایک جملہ سنیا دے تے کھل کے گواہی پانی کل صحابہ جنتی گن ساڈا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان گئے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ صحابہ جنتی گن ساڈا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان گئے مدنی نال ویکھو یارو مدنی نال ویکھو یارو لیٹے وچ مدار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن شک نہ کر صحابت حق چار یار گن سونے کملی والدے او سونے رشتہ دار یار آئے کہ دن رات نہ ہو جائے ایک جملہ می عائشہ دی عظمت وہ مریم میں تھی تو ایشا گئے تیرا اونچا مقام ایشا تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام ایشا تو جتنی شان والی تھی تو جتنی شان والی تھی بڑا اتنا گواہ آیا بڑا اتنا گواہ آیا
صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا، مقدر تیرے معاشا نبی کا تو نے سنگ پایا، نبی کا تو نے سنگ پایا۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم، وانت الوجوہ للحی القیوم، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا اللہ پاک قبولیت دیاں گھڑیاں نے تیرے بندے تیری رضا رحمت واسطے رات ساری رات تیری نبی دی حدیث تیرے قرآن دی تلاوت سن دے رہنے۔ اللہ ساڑھا سارے آندہ بیٹھنا قبول فرما کے سانو سارے آنو معاف فرما دے۔ اللہ ساڑھے نرادی ہو جا، میرے اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ ساڑھیاں غلطیاں کو تائیاں تو درگزر فرما، میرے اللہ ساڑھے بیمارانو شفا عطا فرما۔ یا اللہ اس پورے مجمع دندر کو بچہ کو جوان کو بزرگ کو ماں بہن کسے بھی بیماری دندر مبتلا نے شاہ اپنی رحمت نے شفا کامل عاجل عطا فرما۔ یا اللہ ساڑھے فوت شدگان دی مغفرت فرما، میرے والدین سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی قبرانو جنت دے باغ بنا۔ یا اللہ اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے سب دی مغفرت فرما۔ یا اللہ جتنے بھی معاہدین اس گاؤں دے فوت ہو گئے سب دی قبران جنت دے باغ بنا۔ یا اللہ ساڑھے جتنے بھی علماء بڑے اکابرین قائدین شہداء اس دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبران جنت دے باغ بنا۔ اللہ انہاں دی قبرانو تحت نگاہ فراق فرما۔ حضرت امیر محترم حضرت پروفیسر سینیٹر علامہ ساجد میر صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا۔ اللہ انہاں دی قبر نو تحت نگاہ فراق فرما۔ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا۔ اللہ انہاں دی حسنات قبول فرما، سیئات کو درگزر فرما کے جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما۔ میرے بڑے ہی پیارے ساتھی چاچا جی خالد انصاری صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا۔ یا اللہ میرا بازو چھڑ، اللہ میری قوت چھڑ، اللہ میرے اس ویر دی قبر نو جنت دا باغ بنا۔ اللہ انہوں جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما۔ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ، اللہم ادخلہ الجنت الفردوس۔ اللہ ساڑھے جتنے بھی پیارے فوت ہو گئے سب دی قبرہ نو جنت دے باغ بنا۔ یا اللہ جنہاں دے والدین میرے سمیت فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما، جنہاں دے زندہ نے صحت ایمان والی لمبیاں زندگی عطا فرما۔ چاچا جی نذیر صاحب اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ یا اللہ انہاں دا سایہ انہاں دے بچے تے تا دیر سلامت رکھنا اور صحت ایمان والی استقامت والی زندگی نصیب فرما۔ اور بھی بڑے سارے بزرگ یا اللہ تشریف فرما نے انہاں بزرگاں نو اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ یا اللہ ساڑھے تمام فوت شدگان دی مغفرت فرما، جنہ تیرے بندیاں آج دی اس بزم نو سجایا 1 روپے بھی حصہ ڈالیا اللہ بدلے دن لکھاں کروڑاں ارباں خرباں کوٹھیاں اللہ جنت دیاں کوٹھیاں تعمیر فرما۔ دنیا دندر اللہ دنیا دی ہر نعمت نال مالا مال فرما۔ اسٹیج تے حضرت قاری عبدالجبار صدیقی صاحب انہاں دے برادر آئے، عزیز آئے، رشتہ دار آئے، دوست احباب آئے، اللہ سب دا آنا قبول فرما۔ میرے مالک کتنے سارے تیرے بندے کنیاں ساریاں بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے، مالکہ میں انہاں دے نام ہی نہیں جاندا، اللہ تو انہاں دے نام ہی جاننے، انہاں دیاں نیک مراداں بھی جاننے، اللہ جو نیک جائز خواہشات لے کے بیٹھے نے سب دیاں پوریاں فرما، سب دیاں نیک تمناواں پوریاں فرما۔ یا اللہ جی میں ایتھے کٹھیاں سونے دے حوض کوثر تے کٹھیاں فرما۔ یا اللہ سونے دی قیادت اندر کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما۔ آپ دی قیادت اندر یا اللہ کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما۔ یا اللہ پاک سعودی جڑا معاہدہ ہوئے اللہ ادھے اندر مدد فرما۔ یا اللہ یہودی مودی گٹھ جوڑ انہوں تباہ و برباد فرما، یہودی مودی گٹھ جوڑ یا اللہ انہوں تباہ و برباد فرما۔ اسرائیل دے بدماشاں یہودیاں نو یا اللہ تباہ و برباد فرما۔ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، میرے اللہ فلسطین دے غزہ دے مظلوم مسلمانہ دی مدد فرما۔ حرمین شریفین دیاں حفاظتاں فرما۔ یا اللہ وطن عزیز دے چپے چپے دی حفاظت فرما۔ یا اللہ میرے ملک دی آرمی
افواج پاکستان دی حفاظت فرما، پاکستان دے تمام اداریاں دی حفاظت فرما یا اللہ، پاکستان دے اندر استحکام پیدا فرما، پاکستان دی معیشت مضبوط بنا دے یا اللہ، پاکستان دے ادارے مضبوط بنا دے اللہ۔ میں جو طالب علم نے سنایا، میرے تو قبل علماء کرام نے خطابات کیتے، حضرت پروفیسر ڈاکٹر علامہ عبدالرزاق ساجد صاحب، مولانا قاری محمد اویس کرنی صاحب، حضرت شیخ عبد المنان راسخ صاحب اور دیگر علماء جنہ حصہ ڈالیا، اللہ سب دی حاضری قبول فرما۔ میرے بڑے بھائی حضرت قاری محمود الحسن ساکی صاحب تشریف لے آئے، مولانا ثاقب ربانی صاحب تشریف لے آئے، قاری زبیر احمد صاحب تشریف لے کے آئے، بھائی حبیب الرحمان بٹ صاحب، دیگر یا اللہ میں ساریاں دے نام نہیں لے سکتا، اللہ سب دا آنا قبول فرما، زندگی شان والی موت ایمان والی نصیب فرما یا اللہ۔ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اللہ، اس مسجد نو توحید و سنت دا مضبوط کلا بنا دے یا اللہ، اس مسجد نو اس مرکز نو توحید و سنت دا مضبوط کلا بنا دے۔ حضرت صدیقی صاحب دی دن رات دیاں محنت اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ اللہم صلی علی محمد و علی آل محمد۔ پیارے بھائی عبداللہ صاحب، سفیان بھائی، دیگر اللہ چنیوڑ تو احباب تشریف لے کے آئے، اللہ سب دانا قبول فرما۔ منڈا پڑ تو اور چار چک تو ایک چک تو اللہ میں کنا دا نام لما، جنہیں بھی میرے ویر دوست احباب آئے نے سب دانا قبول فرما لے۔ سی ڈی والے بھائی، کیمریاں والے، ساؤنڈ والے، اللہ سارے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما۔ اللہم صلی علی محمد و علی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔